جیڑا بندہ یتیم نال محبت کردا ہے لوگوں گل سنیا جے ذرا تھوڑا جہا اگے چلنا میرے پیارے پیغمبر تشریف فرمانے ایک آن والا آیا میرے مصطفیٰ دے کول آیا آ کے آندا سونیا دل بڑا ڈاڈا ہو گیا دل بڑا سخت ہو گیا اج کیڑا بندہ اور 100 چوں 2 بندے ہون گے جڑے رب دے سامنے کھلو کے رو پیندے ہون گے نہیں تے خدا دی قسم ساڑھے چے گناہ نے آ گئے نے اور ساڑھے چے عیب نے آ گئے نے اور ساڑھے چے جھوٹ تے کرپشن تے جناب والا حسد کینہ بغض نظر دی آوارہ گردگی دل دا گناہانو جناب پسند کرنا اور دماغ دا گناہانو بے حیائیانو سوچ دیا رہنا اکھاں نال زنا کر دیا رہنا اے سارے گناہ سی اینے کرنے ساڑھے دل بڑے ڈاڈے ہو گئے ساڑھے دل بڑے سخت ہو گئے نے میں ایک گل دا پیغام تینوں دینا چاہواں گا اور دل نو نرم کریا کر اور دل نو نرم بنان دیاں کوششاں کریا کر رحمان نو بھی بڑا پسندی ہو بندہ جدا دل نرم ہوئے تے رو پوے رحمان گیا سو بہا دے وے دکھی ہوئے تے رحمان دے دروازے تے آ کے اپنے دکھ پول بیٹھے اور دکھڑے پھولے تے نالی اکھاں چو بلکاں نکلون نالی اکھاں چو پانی نکل آوے رحمہ ایمان جدا دل نرم ہوئے او دے دل چو آنسو دیا اکھاں چو آنسو نکلون آنسو زمین تے باغ چو گردہ ہوئے گا میرا رحمان او دے دکھڑے پہلاں دور کر دیندہ ہے میرا رحمان او دیتے اپنی رحمتاں پہلوں کا کیونکہ او جڑا آنسو نکل دے رب نو بڑا چنگا لگ دائی رب نو بڑا پیارا لگ دے او سٹیا کر آنسو لوکاں دے سامنے نہ رویا دکھی آئے ہو گے بڑے بڑے پریشان آئے ہو گے ماما پہنا آئیاں نے بڑیاں بڑیاں دکھی ہون گیاں بڑیاں پریشان ہون گیاں کسے دے سامنے رون دی لوڑ کوئی نہیں کسے دے سامنے دکھی ہون دی لوڑ کوئی نہیں کسے دے سامنے اپنا راز فاش کرن دی لوڑ کوئی نہیں کسے لوگ تے تماشا بنا دینے صرف لوگ تے عواماں چے گلہ اڑا دینے صرف خدا دی قسمی جدوں دکھ ہوئے تے رحمان دے بوئے تے آیا کر رحمان دے در تے آیا کر آ کے وضو کر کے او دے سامنے سجدے چے بے کے آنسو بہانا تیرا کم میں تیرے سارے دکھ درد دور کرنا میرے رحمان دا کم میں میرے مالک دا کام میں اللہ اگر سنو نظرہ غور دینال پیان تے کرے دل نرم کر دل نو نرم کر اپنے دل نو نرم کر لے اے میرے مصطفیٰ کول آیا آکے اندر سونیاں دل بڑا ڈاڈا ہو گیا لوگو اے او لوگ سن جنہاں نو اپنے دلان دی بڑی پرواہ سی جنہاں نو اپنے دلان دی بڑی فکر سی کہ رب دے سامنے دل نرم کیوں نہیں رب دے سامنے دل روندہ کیوں نہیں آج سانو تے پرواہاں ہی مک گئیاں نے سانو اے فکراں ہی مک گئیاں نے اور تائیں تے اسی پھسے پیاں تائیں تے ساڈے گھراں چ اسی پھس گئے کاروباراں چ اسی پھس گئے رب نے سانو پھسا چھڈیا کیونکہ اسی رب دے سامنے اوندے ہی نہیں رب دے سامنے دل نرم لے کے اوندے ہی کوئی نہیں اللہ اے آندا سونیاں دل بڑا ڈاڈا ہو گیا تے میرے آقا فرما دینے اور جے تیرا دل سخت ہو گیا چاہنا کیے آمدہ سونیاں میں چاہنا میرا دل نرم ہو جائے تے میرے آقا فرما دینے فرمایا لبنا کوئی یتیم بچہ لبنا یتیم بچہ لب کے او دے سر تے دستے شفقت رکھ لے او دے سر تے پیار دینا او دے نال محبتاں کر انہوں سینے نال لا او دا بوسا لے یتیماں نال پیار کریا کر میرے آقا فرما دینے اللہ تیرے دل نو نرم فرما دے گا
اللہ پاک تیرے دل نو نرم کر دے گا۔ اللہ اے جڑا بندہ یتیم نال پیار کردا ہے، یتیم نال محبت کردا ہے، معاشرے چ لب یتیماں نو لبنا ہی اج جا گئے۔ اللہ گل سننا، اگلی گل سن، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد اچھی آکو صلی اللہ علیہ وسلم، میرے آقا فرماندے نے جیڑا بندہ، گل سنی ذرا غور دے نال، آقا فرماندے نے جیڑا بندہ یتیم دے سر تے اج دستے شفقت رکھ دے، آہا دل تے او دے سر تے دستے شفقت رکھ دے، فرمایا جن وال تیرے ہاتھ دے پھلیوں دی لنگ جان گے، جدوں ٹچ کر دے جان گے، فرمایا اللہ پاک انہاں والاں دے مطابق دینو ایک ایک وال دے بدلے نیکیاں عطا کر دے جان گے۔ یار بڑی دنیا نو پیار دینا ہوئے گا، یار اپنے پتراں نو بڑا پیار دینا ہوئے گا، اپنے پوتیاں نو دوتیاں نو دوتریاں نو جناب والا پتریاں نو پیار دینا ہوئے گا، اوے پر یتیم نو پیار دے مل پہ جائے گا، رحمان دے اگے مل پہ جائے گا۔ اللہ ویکھنا میرے